السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضللہ فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله اما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم إن الذين يحبون أن تشيع الفاحشة في الذين آمنوا لهم عذاب أليم في الدنيا والآخرة والله يعلم وأنتم لا تعلمون صدق اللہ۔ ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے ان گنت لا تعداد درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء
امام الہدا رہبر اعظم مرشد اعظم امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے ہون۔ دوستو بزرگو، اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس مالک نے سانو خطبہ جمعۃ المبارک واسطے اپنے بابرکت گھر دے اندر جمع فرمایا۔ میری اللہ کو دعا ہے جو کچھ میں بیان کراں تسی سماعت فرماؤ، اللہ سن سنا کے اس نے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ نبی علیہ السلام نے ایک دن صحابہ نو فرمایا، بلکہ صحابہ نے سوال کیتا، اللہ دے نبی جی شرک تو بعد سب نالو وڈا سب نالو بڑا گناہ کیڑا ہے؟ اللہ دے نبی علیہ السلام نے فرمایا، میرے صحابہ شرک تو بعد سب نالو بڑا گناہ اور سب نالو بڑا گناہ بے حیائی بدکاری ہے۔ جڑا بندہ بے حیا ہے، بدکاری کردا ہے، زنا کردا ہے، نبی علیہ السلام نے فرمایا، میرے صحابہ شرک تو بعد او بندہ سب نالو بڑا گناہ کردا ہے۔ اور نبی علیہ السلام دا نبی علیہ السلام دا فرمان، نبی علیہ السلام نے فرمایا ہے، اللہ ہر بندے نو ایمان والا ایک کرتا پہناندے نے۔ جدو کوئی بندہ بے حیائی کرن لگدا ہے، زنا کرن لگدا ہے، نبی علیہ السلام فرماندے نے اللہ او ایمان والا کرتا اتار لیندے نے، اور جنی دیر تک وہ بندہ توبہ نہیں کر لیندا اللہ اس بندے نو دوبارہ ایمان والا کرتا نصیب نہیں کر دے۔ اور نبی علیہ السلام نے فرمایا، جگہ دے پیر فرماندے نے جڑا بندہ زنا کردا ہے، زانی بندہ، فرمایا زنا فحاشی اور برائی، فرمایا اور ایمان ایک جگہ تے جمع نہیں ہو سکدے، فرمایا جتے زنا ہوندا ہے اتھو ایمان چلا جاندا ہے۔ جدو بندہ زنا کرن لگدا ہے، فوش کلامی کردا ہے اور فرمایا بے حیائی کردا ہے، فرمایا اس بندے دے اندروں ایمان خارج ہو جاندا ہے۔ اگر ایسے حالت دے اندر ہی مر گیا، نبی علیہ السلام فرماندے نے آ بندہ کفر تے مرے گا اور اندہ ٹھکانہ جہنم ہوئے گا۔ اللہ کو دعا کرو اللہ سانو بے حیائی کو محفوظ فرمائے، اور اللہ فوش کلامی اور آج کل دے جتنے فتنے نے بے حیائی والے، اور اللہ کو دعا کرو اللہ ساڑے ملک نو، اللہ ملک پاکستان نو اللہ حیادہ گہراورہ بنائے، اللہ ایتے حیادار لوگانو اللہ رہن دی نصیب عطا فرمائے، اللہ اس ملک دے اندر اللہ حیا پیدا فرمائے، امن پیدا فرمائے۔ یقیناً دن با دن تسی دیکھ رہے ہو بے حیائی دے فتنے دن با دن اجاگر ہو رہنے اور عروج پکڑ رہنے، روزانہ کوئی نہ کوئی نیا فتنہ بے حیائی والا، روزانہ کوئی نہ کوئی نوا فتنہ زنا والا، دن با دن دے فتنے سانو جہنم دی طرف دکیل کے لے جا رہنے، سانو انہاں کو بچنا چاہیے دے۔ آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر میں اے ہوئی دسن دی کوشش کرانگا کہ اسی زنا کو لوکی میں بچ سکنے ہیں، فاشی اور بے حیائی کو لوکی میں بچ سکنے ہیں۔ اور یقین جانو آج کل تے بچے جوانی دی اندر بلوغت دی اندر قدم باچ رکھ دینے، بے حیائی دا پہلے پتہ ہوندہ ہے، نیٹ دے ذریعے گندیاں فلمان دے ذریعے فوش کلامی دے ذریعے۔ اللہ تعالیٰ نے قرآن دے اندر بار ایسے کام تو منع فرمایا ہے، فرمایا زنا دے قریب نہیں جانا، بے حیائی دے قریب نہیں جانا، حتیٰ کہ جگہ دے پیر فرماندے نے جیڑا بندہ دو چیزاں دی مینو ضمانت دے دیندہ ہے، دو چیزاں دی مینو گارنٹی دے دیندہ ہے، اللہ دے نبی فرماندے نے میں محمد اس بندے نو جنت دی بشارت دینا صلی اللہ علیہ وسلم۔ فرمایا ایک بندہ جڑا دو جبڑیاں دے درمیان زبان ہے، فرمایا ان دی مینو گارنٹی دے دے وے، اور فرمایا اور دوسری چیز دو ٹانگوں کے درمیان یعنی شرمگاہ، فرمایا ان دو چیزوں کی جو بندہ مجھے فرمایا گارنٹی دے دیندہ ہے، ضمانت دے دیندہ
دیندہ ہے۔ اللہ دے نبی فرماندے نے میں انہوں جنت دی بشارت دینا۔ آؤ اللہ اپنے قرآن مجید فرقان حمید دے اندر کی فرما رہے نے، سانو برائی کو لوگ کیویں روک رہے نے، کیویں رکن دا حکم دے رہے نے۔ آؤ اللہ دا قرآن سماعت فرماؤ محبت نال پیار نال۔ امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، نبی پاک دا نام آئے درود محبت نال پڑھیا کرو، پیار نال پڑھیا کرو تے گاج واج کے پڑھیا کرو۔ نبی پاک فرماندے نے جڑا بندہ میرا نام سن کے درود نہیں پڑھدا او بندہ کنجوس ہے، تے نبی پاک فرماندے نے جڑا میرا نام سن کے درود نہیں پڑھدا او بندہ لعنتی ہے۔ اسی درود والے ہیں، اسی برود والے نہیں دے، گاج کے پڑھو امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم تے اللہ نے قرآن نازل فرمایا، فرمایا وَلَا تَقْرَبُوا الزِّنَا إِنَّهُ كَانَ فَاحِشًا وَسَاءَ سَبِيلًا۔ فرمایا دنیا دے لوگوں قرآن محبت نال سنو، میں آج ایک حدیث پڑھ رہا سا، جگاں دے پیر فرماندے نے قیامت دا دن ہوئے گا، کچھ ایسے لوگ ہونگے جنہ دیاں شکلاں جنہ دے چہرے خنزیران دی طرح ہونگے، پوچھا جائے گا آ لوگ کون نے تے دسیا جائے گا آ او لوگ نے جڑے ادھرو قرآن سندے سن، ادھرو قرآن کٹ دیندے سن، قرآن سنن تو بعد قرآن تے عمل نہیں کردے سن، قرآن دی آیتاں پڑھیاں جاندیاں سن، قرآن دی آیتاں تے توجہ نہیں دیندے سن۔ آؤ سنو قرآن، اللہ فرماندے نے وَلَا تَقْرَبُوا الزِّنَا، اے مومنو زنا دے قریب نہیں جانا۔ اللہ جی زنا دے قریب کیوں نہیں جانا؟ زنا کی چیز ہے، فرمایا انہو کان فاحشا، فرمایا اے مومنو اب برائی والا رستہ ہے، اب بری چیز ہے۔ اللہ کہندے نے زنا تے زنا رہ گیا، اللہ فرماندے نے وَسَاءَ سَبِيلًا، زنا تے فاشی تے دور رہ گئی۔ اللہ دے نے زنا والے رستیاں دی طرف بھی نہیں جانا، جڑے رستے برائی دی طرف لے کے جاندے نے، جڑے رستے زنا دی طرف لے کے جاندے نے، اللہ فرماندے نے انہاں رستیاں تے بھی نہیں جانا۔ کی مطلب ہے؟ اللہ فرماندے نے اگر غیر محرم عورت نظر آ جائیں، نظرہ جھکا لینیاں نے، بیویاں نو بھی اللہ کہہ رہے نے سنو میریاں ماواں تے بہناں جھڑیاں آئیاں نے مسجد عائشہ دے اندر سنن توجہ دے نال، اللہ فرماندے نے تسی بھی جدو گھر دے اندروں باہر نکلو وڑیاں چادراں لے کے اپنے چہرے نو چھپا کے اپنے بدن نو چھپا کے نکلیں، زیب و زینت کر کے باہر نہیں نکلنا۔ اللہ فرماندے نے بڑیاں چادراں لے کے نقاب کر کے باہر نکلیں۔ آؤ اللہ دا قرآن، اللہ کی فرماندے نے اللہ دا قرآن کہندہ ہے قُلْ لِلْمُؤْمِنِينَ يَغُضُّوا مِنْ أَبْصَارِهِمْ وَيَحْفَظُوا فُرُوجَهُمْ ذَلِكَ أَزْكَىٰ لَهُمْ وَاللَّهُ يَعْلَمُ ذَلِكَ أَزْكَىٰ لَهُمْ إِنَّ اللَّهَ خَبِيرٌ بِمَا يَصْنَعُونَ۔ اللہ فرماندے نے کل اے محبوب کہہ دیو انہاں نو آدے امتیاں نو کہہ دیو کل للمؤمنین، اے دنیا دے لوگوں میرے نبی دے مرید بنن والے ہو، کل للمؤمنین یغضوا من ابصارہم، اللہ کہہ رہے ہیں جدو گلی دے اندر نکلے نوجوان، جدو گلی دے اندر نکلے نوجوان محلے دے اندر بازار دے اندر، اللہ فرماندے نے نظرہ اٹھا کے نہیں چلنا، فاشی والی نظر لے کے نہیں نکلنا، شہوت والی نظر لے کے نہیں نکلنا۔ اللہ دے نے یغضوا من ابصارہم، اللہ فرماندے نے نظرانو جھکا کے بازار دے اندر چلیا کرو، نظرانو جھکا کے محلے دے اندر چلیا کرو، نظرانو جھکا کے بستی دے اندر چلیا کرو۔ آؤ اگے اللہ کی فرما رہے ہیں وَيَحْفَظُوا فُرُوجَهُمْ، اللہ دے نے اپنیاں شرم گاواں دی حفاظت کیتا کرو۔ اللہ فرما رہے ہیں اپنی شرمگاواں دی حفاظت کرنی ہے۔ آؤ اگے اللہ بیویاں نال بھی گلاں کر رہے ہیں، عورتاں نو بھی بات فرما رہے ہیں۔ اللہ دے نے اے مومنہ عورتوں وَقُلْ لِلْمُؤْمِنَاتِ وَقُلْ لِلْمُؤْمِنَاتِ يَغْضُضْنَ مِنْ أَبْصَارِهِنَّ وَيَحْفَظْنَ فُرُوجَهُنَّ۔ اللہ دا قرآن آندا ہے اے مومنہ عورتوں تسی جدو گھر دے اندروں باہر نکلنا زیب و زینت نہیں کرنی،
اللہ فرماندے نے نظرہ جھکا کے نکلنا وڑیاں چادراں پا کے نکلنا نقاب کر کے نکلنا اور فرمایا بار ایمیں نہیں نکلنا تہاڈی چال ڈال تو لوگ تہاڈی طرف میل نہ ہوون اس طرح نکلنا بے حیائی اور فاشی لے کے باہر نہیں نکلنا بلکہ باپ پردہ مومنہ عورت بان کے نکلنا آؤ اللہ دے قرآن دے کور مقام سن لو اللہ دے نبی فرماندے نے اللہ دے نبی دی حدیث سنانا چاہنا جگہ دے پیر فرماندے نے جیڑا بندہ کسی عورت دی طرف ایمیں نظر جما کے ویکھ دیں شہوت دی نظر دے نال ویکھ دیں کسی غیر محرم عورت نو جگہ دے پیر فرماندے نے قیامت دا دن ہوئے گا قیامت دا دن توجہ میری طرف رکھنی ہے انتہائی قیمتی آج دا جمعہ جگہ دے پیر فرماندے نے جڑا بندہ شہوت دی نظر نال کسی بیوی دی طرف ویکھ دیں غیر محرم نو ویکھ دیں اللہ دے نبی فرماندے نے قیامت دا دن ہوئے گا ایسے بندے دیاں اکھاں دے اندر سیسا پہلا کے سیسا پگلا کے اسے بندے دیاں اکھاں دے اندر ڈالیا جائے گا یا اللہ میری توبہ اور دوسرا نبی پاک دا فرمان اللہ دے نبی فرماندے نے کسی عورت نو ٹچ کرن نالوں کسی عورت نو چھومن نالوں کسی عورت نو مس کرن دے نالوں نبی پاک فرماندے نے بہتر ہے کسی بندے دے سر دے اندر بندہ لوہے دا کل کھبوے فرمایا او تکلیف نالو زیادہ آ تکلیف ہے اس گناہ نالو زیادہ آ گناہ ہے کہ بندہ کسی عورت نو مس کرے کسی عورت نو ٹچ کرے آج میرے ملک پاکستان دے اندر اس گناہ نو گناہ ہی نہیں سمجھا جا رہا نوجوانہ نو پتہ نہیں کی ہو گیا کیڑے رستے چل پینے انہاں نے نزدیک زنا گناہ ہی نہیں سمجھا جا رہا گندیاں جگتاں گناہ ہی نہیں سمجھا جا رہیاں گندیاں فلماں گناہ ہی نہیں سمجھا جا رہیاں او قدو سمجھو گے کیڑے عذابہ دا انتظار کرتے ہیں اللہ دی قسمیں اللہ نے انہاں تی عذاب لیا کے سلاب دا سانو دسے اے دنیا دے لوگوں سمجھ جاؤ سانو عبرت دیتی ہے دنیا دے لوگوں سمجھ جاؤ اللہ دے نے اگر میں انہاں تے لیا سکنا میں تو آڈے تے بھی لیا سکنا دیکھو کتنے لوگ نے جڑے سلاب دے ویکھ کے عبرت حاصل کنہ نے کیتی ہے جنہیں پہلے نمازی سن انہیں ہی ہون نمازی نے کنے نوجوان نے جنہاں نے ویکھا ہوئے جی سلاب آگیا ایسی ہونی نمازی بان جائیے نظر دوڑاؤ اپنی مساجد دے اندر کتنے نمازیاں دا اضافہ ہویا ہے اس وجہ تو جی سلاب آگیا ہے اسی عبرت حاصل کریے چاند نوجوان بھی نہیں دے جڑے اللہ دے خوف دی وجہ تو اللہ دے ڈر دی وجہ تو مسجد دی طرف آئے ہوں کی ہو گیا نوجوانہ نو او بھی نوجوان سن قرآن پڑھیا جاندہ سی اکھان دے اندروں آنسوں نہیں رک دے سن قرآن پڑھیا جاندہ سی سجدیاں دے اندر گر جاندے سن قرآن پڑھیا جاندہ سی ڈاکے مارن جاندے سن مومن بن کے آ جاندے سن او بھی تے نوجوان ہی سن نا کدھر چلا گیا میرا آج دی امت دا نوجوان اور میں کیڑا کیڑا درد بیان کراں اللہ دی قسمیں آج دے نوجوان دی اکھان دے اندروں ماں بہن دا حیائی ختم ہو گیا ہے اٹھاؤ سوشل میڈیا اٹھاؤ روزانہ دیا خبراں پائی بہنال زنا کر رہے ہیں پتہ ہی کونی گناہ کی ہے اٹھاؤ خبراں تو اڑے سامنے نے ویکھ دینے نوجوان دل کام جاندہ ہے اللہ دی قسمیں جدو ہمیں دیا چیزاں دیکھی دیانے محمد پاک دی امت ہے او کام ہو رہے نے جڑے سکھاں اور یہودیاں اور عیسائیاں اندر بھی نہیں ہو ساڑے مسلمان کر رہے ہیں آؤ اللہ دا قرآن سماعت فرماؤ امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے اللہ نے قرآن نو نازل فرمایا اللہ بیان کر رہے ہیں اولیاء الرحمن دیاں صفتاں نیک بندیاں دیاں صفتاں اللہ انہاں دیاں صفتاں بیان کر رہے ہیں جڑے دنیا تے بھی کامیاب نے آخرت دے اندر بھی کامیاب نے میرا دل کردہ آج کسر نال قرآن پڑھئے آؤ اللہ دا قرآن سنو اللہ کی فرماندے نے فرمایا قد افلح المؤمنون الذین ہم ہائے قرآن میں تیری عظمت تو قربان جاوام قد افلح المؤمنون الذین ہم فی صلاتهم خاشعون والذین ہم عن اللغو معرضون والذین ہم للزکاة فاعلون واللہ جڑی میں گل کرنا چاہنا والذین ہم لفروجہم حافظون
کون؟ اللہ فرماندے نے اولیاء الرحمان کون نے؟ اللہ دے دوست کون نے؟ اللہ نال محبت کرن والے کون نے؟ دنیا دے اندر اور آخرت دے اندر کامیاب لوگ کون نے؟ سنیا جی اللہ دے نے قد افلح المؤمنون، تحقیق وہ لوگ کامیاب ہو گئے۔ اللہ کیڑے کامیاب ہو گئے؟ سنو کامیاب لوگ آج لوگ تلاش کرتے ہیں ممی کامیاب ہو جاواں، کوئی آندہ ہے گڑی مل جائے کامیابی ہے، کوئی آندہ ہے جی بڑا اچھا بنگلہ مل جائے کامیابی ہے۔ آؤ اللہ دے قرآن کو پوچھئے کامیاب کون نے؟ اللہ لوگ کون نے جڑے دنیا چ بھی کامیاب نے آخرت دے اندر بھی کامیاب نے؟ اللہ دے نے الذین ہم فی صلاتہم خاشعون، اللہ دے نے جڑے نمازاں پڑھن والے، نمازاں دے اندر خشوع اور خضوع دا خیال رکھن والے۔ آؤ دوسرے نمبر دے اللہ جی مومن کون نے؟ کامیاب کون نے؟ اللہ فرماندے نے والذین ہم عن اللغو معرضون، فوش کلامی تو دور رہن والے، بے حیائی تو دور رہن والے، بدکاری تو دور رہن والے۔ اور اللہ فرماندے نے والذین ہم للزکاة فاعلون والذین ہم لفروجہم حافظون، اللہ فرماندے نے او لوگ کامیاب نے جڑے اپنی شرمگاواں دی حفاظت کر دے نے۔ اللہ فرماندے نے وہ لوگ کامیاب نے جڑے اپنی شرمگاواں دی حفاظت کردے نے، تے جڑے شرمگاواں دی حفاظت نہیں کردے وہ دنیا دے اندر بھی ناکام نے، آخرت دے اندر بھی ناکام نے۔ آؤ سنو جنہاں نے اپنی شرمگاہ دی حفاظت کیتی ہے، میں انہاں لوگاں دا تذکرہ کرنا چاہنا۔ امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول ایک بندہ آیا آن کے کہندہ ہے اللہ دے نبی جی میں مسلمان ہونا چاہنا، میں کلمہ پڑھنا چاہنا، میں دوڑے دین نو مننا چاہنا، میں دوڑے تے ایمان لے آنا چاہنا۔ اللہ دے نبی میری ایک شرط ہے، میں زنا نہیں چھوڑ سکتا، میں بدکاری تے فاشی نہیں چھوڑ سکتا۔ صحابہ بھی پریشان نے کیویں دا بندہ کیویں دا سوال کیتی جاندا ہے، لیکن اللہ دے نبی نے جویں اس بندے دا تزکیہ نفس کیتا ہے غور کریں جے اللہ دے نبی نے آنی کیا جا چلا جا اے تو اٹھ جا، نہیں نہیں نہیں، اللہ دے نبی نے کڈا اعلی انداز اختیار کیتا ہے، کڈا اعلی اخلاق اختیار کیتا ہے۔ اللہ دے نبی فرماندے نے اے میرے صحابہ انہوں میرے قریب آن دیو، انہوں قریب بلایا۔ اللہ دے نبی فرماندے نے 10 جندنا زنا اگر تیری پینل کوئی زنا کریں کیا تو اس گال نو برداشت کریں گا؟ سکی پین دے نال آندہ نانا محبوبہ کیویں دیاں گلاں کر دے ہوں میں کیویں برداشت کر سکنا؟ میری بہن نال کوئی زنا کریں؟ اللہ دے نبی فرماندے نے سنیا جے نوجوانوں سنیا جے اللہ دے نبی فرماندے نے اگر تیری ماں نال کوئی زنا کریں تو برداشت کر سکنا؟ آندے اللہ دے نبی کیویں میں برداشت کر سکنا؟ فرمایا تیری خالہ تیری پھوپھی نال کوئی زنا کریں تو برداشت کر سکنا؟ آندے نا نا محبوب میں برداشت نہیں کر سکتا۔ اللہ دے نبی فرماندے نے او زنا دیا جاستہ لین والے جن دے نال تو زنا کرنا ہے وہ بھی تے کسے دی بیٹی ہے، جن دے نال تو زنا کرنا ہے وہ بھی تے کسے دی خال ہے، جی میں تو اپنے رشتیاں دے نال زنا کسے دا کرنا برداشت نہیں کر سکتا۔ اے میں ان دے بھی رشتے نے، اے میں ان دا بھی خاندان ہے۔ اکھاں چو آنسو آ گئے نے، رومن لگ پیا۔ اللہ دے نبی فرماندے نے یاد رکھ جڑا بندہ دنیا دے زنا کردا ہے، شادی شدہ زنا کردا ہے، اللہ نے اس بندے دی سزا قتل رکھے ہیں، انہوں رجم کر دیتا جائے گا۔ اللہ دے نبی فرماندے نے آخرت دے اندر اللہ نے ایک تندور بنایا ہے، انہاں لوگاں نو زانی مرد دے زانی عورتاں نو اس تندور دے اندر سٹیا جائے گا۔ اب بندہ چیخاں مار کے رون لگ پیا اور روئی جاندا ہے۔ اللہ دے نبی نے ان دے سینے تے ہاتھ رکھے ہیں، آندے محبوبہ سمجھ آ گئی ہیں، آج تو بعد ایمیں دا سوال بھی نہیں کرانگا، ایمیں دا کم بھی نہیں کرانگا۔ وہاں محبوب نے کیسا تزکیہ نفس کیتا ہے، اللہ دے نبی نے سینے تے ہاتھ رکھے ہیں۔ اللہ دے نبی فرماندے نے اللہم اغفر ذنبہو، اللہم اغفر ذنبہو، اے اللہ اس نوجوان دے گناہ معاف کر دیں، وطاہر قلبہو، اللہ اس نوجوان دے سینے نو پاک کر دیں، وفرج فروجہم، اللہ دے نبی فرماندے نے اللہ دے نبی فرماندے نے اللہ اس بندے دی شرمگاہ نو، اللہ اس بندے نو شرمگاہ دی حفاظت کرن والا بنا
بنا دے۔ اللہ دے محبوب نے دعا کیتی ہے، صحابہ بیان کر دینے پھر اے ہوئی نوجوان جدو گلیاں دے اندر چلدا سی تے کدے نظر اٹھایا ہی نہیں کردا سی۔ کیسے کیسے لوگ سن جنہاں نے قرآن سنیا سی، پیغمبر دا فرمان سنیا سی، زندگیاں ہی بدل گئیاں نے، انہاں لوگاں دی زندگیاں دے اندر رونق آ گئی ہے۔ آج ساڑیاں دعاواں قبول کیوں نہیں ہوندیاں؟ اسی کوئی ایک دعا کرنے ہیں، پتہ نہیں کتنی ہی دعاواں کرنے ہیں، ساڑیاں دعاواں قبول نہیں ہوندیاں۔ ہوندی وجہ ہی آئیں اسی آج کل فکر ہی نہیں کرتے اسی کیڑا گناہ کر رہے ہیں، کیڑا گناہ ہے جن دی وجہ تو ساڑا رب ساڑی گل کیوں نہیں سن رہا؟ ساڑا تے رب باندھا اے میرے بندیو مینوں بلاؤ، جدو بھی بلاؤں گے رات دے ہنیرے چ بلاؤں گے، سورج دی روشنی چ بلاؤں گے، دن دے سویرے چ بلاؤں گے، میں ہر وقت سننا۔ کدے تنہائی دے اندر بے کے سوچیا کر کیڑا گناہ کر بیٹھے ہیں جن دی وجہ تو ساڑا رب ساڑے تے ناراض ہو گیا۔ کدے سوچیا کر سونیا اسی کیڑا گناہ کر بیٹھے ہیں جن دی وجہ تو ساڑا رب اتنا ساڑے تے ناراض ہو گیا ہے، ساڑے رب نے ساڑیاں دعاواں سنی ہی چھاڑ دی تھی۔ کوئی ایک دعا کرنے ہیں، چٹیاں داڑیاں والے بابے دعا کر دینے، بزرگ دعا کر دینے، بچے دعا کر دینے، نوجوان دعا کر دینے، ساڑیاں دعاواں کیوں نہیں قبول ہو رہی ہیں؟ کدے سوچیا کر اسی کیڑا گناہ کر بیٹھے ہیں جن دی وجہ تو ساڑا رب ساڑے تے ناراض ہو گیا۔ آؤ سنو اللہ کی بیان کر رہے ہیں جڑے لوگ اپنی شرمگاہ دی حفاظت کر دینے۔ امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دے اللہ نے قرآن نازل فرمایا، اللہ فرمان دینے وَبِالْحَافِظِينَ، اللہ قرآن دے اندر فرما رہے ہیں وَالْحَافِظِينَ وَالْحَافِظَاتِ، اللہ فرمان دینے جڑے لوگ اپنی شرمگاہاں دی حفاظت کر دینے، وَالْحَافِظِينَ فُرُوجَهُمْ وَالْحَافِظَاتِ، وہ لوگ او مرد جڑے اپنی شرمگاہاں دی حفاظت کر دینے، او عورتاں جڑی اپنی شرمگاہ دی حفاظت کر دیا وَالذَّاكِرِينَ اللَّهَ كَثِيرًا وَالذَّاكِرَاتِ أَعَدَّ اللَّهُ لَهُمْ مَغْفِرَةً وَأَجْرًا عَظِيمًا۔ اللہ فرمان دینے جڑے لوگ شرمگاہ دی حفاظت کر دینے او بیویاں وچوں ہون یا مرداں دے وچوں ہون، اللہ دے نبی فرمان دینے کل قیامت دا دن ہوئے گا اے جے لوگاں نو اسی اجر عظیم عطا کرانگے، اجر عظیم ملے گا انہاں لوگانوں جڑے شرمگاہ دی حفاظت کر دینے، شرمگاہ دی حفاظت کرن والیانوں تے جڑے شرمگاہ دی حفاظت نہیں کرتے سنو انہاں دا انجام کی ہوئے گا قیامت ال دن اللہ انہاں نال کیویں نبڑن گے۔ آؤ سنو اللہ دے نبی فرمان دینے، اللہ دے نبی نے فرمایا قیامت دا دن ہوئے گا، سن لو نوجوانوں، سنن ابی داؤد دے اندر لکھیا ہے صحیح حدیث ہے، اللہ دے نبی فرمان دینے جدو کوئی مومن بندہ، جدو کوئی بندہ مسلمان زنا کردہ بدکاری کردہ، اللہ دے نبی فرمان دینے اس بندے دے اندروں ایمان نکل جاندہ، اگر اس حالت دے اندر ہی مر گیا بندہ کفر تے مرے گا۔ زنزلہ یاد ہے آج بھی سانوں کراچی دے اندر جڑی عمارت زمین دے اندر دھنسی سی، جدو انہوں اوتھے اندے وچوں نکلیاں جڑیاں لاشاں او ننگیاں سن، برہانہ سن، مرد بھی ننگے سن، عورتاں بھی ننگیاں سن۔ دسو جڑے ایہو حالت دے اندر مرے نے انہاں دا ٹھکانہ جنت کیویں ہو سکدا ہے؟ اللہ دا قرآن کہہ رہا ہے، نبی پاک دا فرمان کہہ رہا ہے جدو بندہ زنا کردا ہے بدکاری کردا ہے ان دے اندروں ایمان نکل جاندا ہے۔ جڑے بندے دے اندروں ایمان نکل گیا او جوانوں او زنا اور بدکاری کرن والیو جڑے کردے نے، سنو اللہ دے نبی فرمان دینے بندہ اس حالت دے اندر ہی مر گیا، اس بندے دا اسلام دے نال تعلق ہی کونی۔ سوچو اس حالت دے اندر بندہ مر گیا تے نبی پاک نو اور اللہ دے سامنے کیڑا منہ لے کے جائے گا؟ امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، جگاں دے پیر فرمان دینے اللہ دے نبی فرمان دینے یاد رکھیا جے، اللہ دے نبی فرمان دینے خارج منہ الایمان، جڑا بندہ زنا کردا ہے زانی بندہ جدو زنا کرن لگدا ہے اس بندے دے اندروں ایمان نکل جاندا ہے۔ اور دوسری حدیث سنو آقا علیہ الصلوۃ والسلام فرمان دینے جڑی بستی دے اندر جڑے ملک دے اندر
جڑے شہر دے اندر سرے عام ہی فاشی کیتی جائیں، سرے عام ہی بدکاری کیتی جائیں، نہ اللہ دا ڈر ہے، نہ اللہ دے رسول دا ڈر ہے، نہ لوگاں دا ڈر ہے، سرے عام ہی بے حیائی ہوندی ہے۔ جنگاں دے پیر فرماندے نے یاد رکھو اس بستی تے ان قریب اللہ دا عذاب آن والا ہے، ان قریب اللہ دا عذاب آن والا ہے۔ آؤ میں تانوں قرآن دے اندروں ایسی بستی دا تذکرہ سنانا چاہنا جنہاں نے فاشی کیتی، بے حیائی کیتی، پھر اللہ دا عذاب کیویں آیا ہے، اللہ دا عذاب کیویں آیا ہے۔ سنو نوجوانوں قرآن دی آیتاں دا ترجمہ اللہ فرماندے نے وَلَمَّا جَاءَتْ رُسُلُنَا لُوطًا سِیءَ بِهِمْ وَذَاقَ بِهِمْ زَرْعًا وَقَالَ هَذَا يَوْمٌ عَصِیبٌ وَجَاءَهُ قَوْمُهُ يُهْرَعُونَ إِلَيْهِ وَمِن قَبْلُ كَانُوا يَعْمَلُونَ السَّیِّئَاتِ قَالَ يَا قَوْمِ هَؤُلَاءِ بَنَاتِي هُنَّ أَطْهَرُ لَكُمْ فَاتَّقُوا اللَّهَ وَلَا تُخْزُونِي فِي ضَيْفِي أَلَيْسَ مِنْكُمْ رَجُلٌ رَشِیدٌ۔ حضرت لوط علیہ السلام لوط پیغمبر ہیں، اللہ دا پیغمبر ہیں، انہاں دی جڑی قوم ہے کیڑی بد فعلی کر دی ہے، او بد فعلی کر دی ہے جڑی بد فعلی دا تیرے تے میرے ملک دے اندر بل پاس ہو رہے ہیں، جڑے تیرے تے میرے ملک دے اندر جڑی بے حیائی دا بل پاس ہو چکے ہیں۔ آپ ویکھو انہاں دا انجام کی ہویا ہے، اللہ دے نبی دا فرمان ہے جتے بے حیائی شرعام ہوئے ان قریب اللہ دا عذاب آئے گا۔ لوگ مرداں نال بد فعلی کیتا کردے سن، نوجواناں نال بد فعلی کیتا کردے سن۔ بڑا اللہ دے نبی نے سمجھایا، حضرت لوط نے بڑا سمجھایا اے میری قوم دے لوگوں ایویں نہ کرو، اب بڑی بری گل ہے، اب بڑی گناہ والی گل ہے۔ انہاں نے کان نہیں دھرے سیدنا لوط علیہ السلام دی گل تے ایک دن حضرت فرشتے آ گئے نے سیدنا لوط علیہ السلام دے کول نوجواناں دی صورت دے اندر نوجواناں دی شکل اختیار کر کے جدو سیدنا لوط دے کول مہمان آئے نے قوم دے گندے لوگ آ گئے نے، آن کے کہندے نے اے لوط تیرے کول مہمان آئے نے انہاں نوں ساڈے حوالے کر دیں، تیرے کول نوجوان آئے نے انہاں نوں ساڈے حوالے کر دیں۔ تے سیدنا لوط علیہ السلام جان دیو نا نبیاں دے دل دے اندر قوم دا بڑا درد ہوندا ہے، نبیاں دے دل دے اندر امت دا بڑا درد ہوندا ہے۔ تے سیدنا لوط کہندے نے اے میری قوم دے لوگو یا اللہ اے میری قوم دے لوگو قال یا قومی ہؤلاء بناتی ہن اطہر لکم فاتقوا اللہ۔ جڑیاں تہاڈیاں بیویاں نے جڑیاں عورتاں نے انہاں تے اپنی شہوت نو پورا کرو، فاتقوا اللہ اللہ کولوں ڈر جاؤ۔ آگو ظالم آندے نے اے لوط تینوں پتہ ہے قالوا لقد علمت ما لنا فی بناتک من حق وانک لا تعلم ما نريد۔ تو ساڈے ارادے نو جاننا ہے، ساڈا ارادہ کی ہے۔ سیدنا لوط بڑے پریشان نے، میرے مہماناں نو تنگ کیتی جا رہے نے، میرے مہماناں نو پریشان کرن گے۔ فرشتے آندے نے اے لوط تو پریشان نہ ہو، اللہ دے بھیجے ہوئے ملائکہ تو نکل جا رات دے ہنیرے دے اندر اپنی فیملی نو لے کے چلا جا، تیری بیوی نو عذاب پہنچنا ہی پہنچنا ہے۔ فرمایا اے لوط قالوا یا لوط انا رسول ربک لن یصلوا الیک فاسر باہلک بقطع من اللیل ولا یلتفت منکم احد الا امرأتک انہ مصیبها ما اصابهم ان موعدهم الصبح الیس الصبح بقریب فلما جاء امرنا۔ سنو قرآن دی سید دا ترجمہ کریں جا کے پڑھے آجیں، سورت ہود ہے آیت نمبر 82 ہے۔ اللہ فرماندے نے جدو قوم باز نہیں آئی، سنو جدو بستیاں بے حیائی تے آ جاون، جدو لوگ بے حیائی تے آ جاون، پھر اللہ دا عذاب میں آندا جے۔ جدو قوم باز نہیں آئی اللہ نے ایویں اس قوم نو اٹھایا، اس بستی نو اٹھایا، اسمانہ تے لے گئے نے، اتو جا کے مدے منہ تھلے مارے ہے میرے اللہ۔ اللہ فرماندے نے فلما جاء امرنا جعلنا عالیہا سافلہا وامطرنا علیہا حجارتا من سجیل منضود۔ اللہ نے اسی اتھے ہی باس نہیں کیتی، اے جے ظالمہ دا
اے جے زانیاں دا اے جے بدکاراں دا اسی انجام کیتا ہے او تو تھلے سٹیا ہے او تو پتھراں دی بارش کیتی ہے نوکدار پتھران دی بارش اللہ نے کر کے دسیا ہے دنیا دے لوگوں جدو بھی بے حیائی اور فاشی نو تسی جنم دیوں گے فرمایا ساڑا عذاب آئے گا آج بھی لوگ اللہ دے عذاب نو دعوت دے رہے ہیں ظالموں حالیت اسمانہ تو بارشاں نہیں رکیاں سن تسی اللہ دے عذاب نو پتھران دے عذاب نو دعوت دے رہے ہو ڈر جاؤ رب کولوں کیوں اللہ دے عذاب نو دعوت دے رہے ہو کیوں اللہ تعالیٰ دے عذاب نو دعوت دے کے اور اپنے آپ نشان عبرت بنانا چاندے ہو اسی مذمت کرنے ایسے بیل دی جڑا ملک پاکستان دے اندر بے حیائی پھلائے بے حیائی دا رستہ کھولے اسی آج بھی اللہ تو گواہ ہو جا اسی اس بیل تو بری ہیں اللہ جتنے بیٹھے نے آبی وعدہ کر دینے اللہ اسی سارے اس بیل تو بری ہیں اللہ اسی تیرے سامنے حاضر ہیں اللہ آج تو لے کے قیامت دے دن تک اللہ ساڑھا ایسے لوگاں نال شمار نہ کریں اللہ ساڑھا ایسے لوگاں نال تعلق نہ کریں اللہ اسی بری ہیں اور اللہ ساڑھی آوی اللہ دعا قبول فرما لے اللہ جنہ لوگاں نے پاکستان دے اندر بے حیائی دے رستے کھولے نے فاشی دے رستے کھولے نے اللہ ایسے لوگاں نو دنیا دے اندر ہی نشانے عبرت بنا دے کوئی پچھن دسن آلا کونی جندہ دل کردہ جڑا ملک لا الہ الا اللہ دے نظام واسطے بنایا سی شریعت محمدیہ دے نظام واسطے بنایا سی اس ملک نو کدھر لے کے جا رہے ہو یورپ دی طرف سیکولرزم دی طرف کیڑے رستے تے چلانا چاندے ہو خدا را اس ملک نو دین اسلام تے لیاؤ اگر ترقی چاندے ہو اگر امن چاندے ہو اس ملک نو حیا والا ملک بنانا پڑے گا اسلام والا ملک بنانا پڑے گا اس ملک دے اندر محمد پاک دا دین لے آنا پوے گا اگر ملک دے اندر امن چاندے ہو نہیں تے یاد رکھو او دن دور نہیں کہ اللہ دا عذاب ساڑھے تے آ جائے آؤ سنو امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جگاں دے پیر فرماندے نے آؤ اللہ دے نبی دے جدو معراج دے گئے نے جگاں دے پیر فرماندے نے میں نو جنت دی سیر بھی کرائی گئی جہنم بھی دکھائی گئی اللہ دے نبی فرماندے نے میں جہنم دے اندر ایسے لوگ بھی ویکھے نے جہنم دے اندر ایسے لوگ ویکھے نے ایک تندور ہے تندور دا نیچے والا حصہ بڑا وسیع ہے اوپر والا حصہ تانگ ہے اوپر والا حصہ تانگ ہے اللہ دے نبی فرماندے نے ان دے اندر عورت اور مرد جل رہے نے عورتوں اور مرد جل رہے نے اللہ دے نبی فرماندے نے میں پوچھیا اے جبرائیل آ کون لوگ نے اللہ دے نبی فرماندے نے جی میں تندور دے اندروں کاکھ اتانو آندے نے آبی اتانو آندے نے پھر تھلے چلے جاندے نے تندور دے اندر آگ ہی آگ گیا سیدنا جبریل فرماندے نے اے محمد پاک جی آ دوڑی امت دے او لوگ نے جڑے زنا کردے نے بدکاری کردے نے حلال بیویاں نو چھوڑ کے بدکاری والا رستہ اختیار کردے نے حلال نو چھوڑ کے حرام کھاندے نے حلال نو چھوڑ کے بدکاری دا شکار ہوندے نے اللہ دے نبی جی او عورتاں نے جڑیاں اپنی خامندین عدم موجودگی دے اندر خیانت کردیاں نے انہاں دی عزت دا خیال نہیں کردیاں لوگاں دے بسترے گرم کردیاں نے دنیا دے اندر فاشی اور بدکاری کھلار دیاں نے اللہ دے نبی فرماندے نے او لوگ نے سیدنا جبرائیل آندے نے آج آگ دے تندور دے اندر سڑن لگے نے اللہ دے نبی دی اگلی حدیث سن لو اللہ دے نبی فرماندے نے بلکہ ایک دن محبوب پاک نو خواب آیا اللہ دے نبی نو خواب آیا اللہ دے نبی فرماندے نے اے میرے صحابہ آج میں نو خواب آیا میں دوانو اپنا خواب سنانا جاننا تے یاد رکھو نبیان دا خواب وہی ہویا کردہ نبیان دا خواب عام خواب دی طرح نہیں ہویا کردہ اللہ دے نبی فرماندے نے آج میں خواب دے اندر ویکیا ایک سیر تے چنگا گوشت پیا ہے ایک سائٹ سے گندہ کیڑیاں والا گوشت پیا ہے اللہ دے نبی فرماندے نے لوگ چنگا گوشت نہیں کھاندے گندہ کیڑیاں والا گوشت کھا رہے نے اور جدو انکاری کر دے نے فرشتے انہوں ڈانگا مار دے نے ڈانگا مار مار کے کھوان دے نے تے نبی پاک فرماندے نے میں پوچھے من ہا اولائی یا جبرائیل جبرائیلہ کیڑے لوگ نے تے سیدنا جبرائیل فرماندے نے اے محبوب او لوگ نے جڑے تہاڈی امت دے اندر بدکار لوگ سن
جڑی تہاڈی امت دے اندر فاشی اور بے حیائی نو اجاگر کردے سن، بے حیائی دے رستے ہموار کردے سن۔ سن لو اللہ دے نبی نے فرمایا جڑا بندہ بار بے حیائی کردا ہے، جڑا بندہ بار بدکاری کردا ہے، سن لو اللہ دے نبی فرماندے نے آ بندہ اپنے گھر نو بے حیائی دا رستہ کھول لیندا ہے، اپنے گھر نو بے حیائی دا رستہ دے دیندا ہے۔ میں جلے دیا گل پڑھی ہے، میں حیران ہاں یار نوجوان کیوں زنا کردے نے، نوجوان کیوں زنا دی دندل دے اندر پھسدے جا رہے نے۔ آؤ سنو اللہ دے نبی نے فرمایا جڑا بندہ بار منہ ماردا ہے اندے گھر دی طرف زنا دا رستہ کھل جاندا ہے۔ نوجوانوں اللہ دا واسطہ جے آ زنا قرض جے، زنا قرض جے، آ مقافات عمل جے، آج کسے نال کرے گا کل تیرے نال کوئی کرے گا، آج کسے دی ماں بہن دی عزت نو داغدار کرے گا کل نو تیری بھی عزت داغدار ہو سکتی ہے۔ امام ابن حجر الاسقلانی نے ایک بڑی پیاری گل لکھی ہے۔ امام حجر اسقلانی فرماندے نے ایک بادشاہ ان دی بیٹی جوان ہوئی ہے، ایویں بازار دے اندر گئی ہے نال نوکر چاکر بھی نے، جدو بازار دے اندر گئی ہے ایک بندہ آیا دنیا سلوٹ کردی پئی ہے جی بادشاہ دی بیٹی ہے، ایک بندہ آیا آن کے اس عورت دی چمی لے گیا، اس عورت دا بوسہ لے گیا، دوسرے لفظاں دے اندر جدو بوسہ لے کے گیا ہے اب بادشاہ دے جڑے نال والے لوگ نے حیران ہو گئے نے، پریشان ہو گئے نے، اب بندہ کون ہے تے کیویں آیا تے کیویں کر گیا۔ انہاں نے آن کے اس بادشاہ نو دسیا جی اس طرح ایک عمل ہویا، ایک بندہ آیا تہاڈی بیٹی دا بوسہ لے کے چلا گیا۔ بادشاہ چیخاں مار کے رون لگ پیا، لکھیا امام حجر اسقلانی نے رون لگ پیا، آندا ہے اللہ تیرا شکر ہے میں اپنی زندگی دے اندر زنا نہیں کیتا، میں اپنی زندگی دے اندر بدکاری نہیں کیتی، میں اپنی زندگی دے اندر کوئی بد فعلی نہیں کیتی، دنیا دے لوگوں گواہ ہو جاؤ۔ اب بندہ سجدے دے اندر ڈگ پیا، آندا دنیا دے لوگوں سن لو میں اپنی زندگی دے اندر ایک دفعہ کسی غیر محرم دے بوسہ لیا سی، اج اللہ نے وہ قرض پورا کر رہا ہے۔ یاد رکھو جڑا بندہ کسے دی دھی بہن دے نال زنا کردا ہے، کسے دی دھی بہن دے نال بد فعلیاں کردا ہے، آ قرض ہے تے قرض تے چکانا ہی پینا ہے، آ قرض تے ادا کرنا ہی پینا ہے۔ آؤ اگے نبی پاک نے جڑی گل کیتی ہے، اللہ دے نبی آندے نے دو چیزاں دی مینوں تسی گارنٹی دے دیو، جنت دی تانوں گارنٹی ہے، زبان دی اجازت نبی پاک نے گارنٹی منگی ہے، شرمگاہ دی گارنٹی منگی ہے۔ آؤ اگے سنو اللہ دے نبی کی فرماندے نے، اللہ دے نبی فرماندے نے او مرد لانتی ہے، او مرد لانتی ہے جڑا نال دے مسلمان بھائی دی فرمایا ستر نو ویکھدا ہے، شرمگاہ نو ویکھدا ہے، فرمایا اندے تے اللہ دی لعنت ہے، اور فرمایا عورت بھی لانتی ہے اندے تے اللہ دی لعنت ہے جڑی عورت دوسری عورت دے ستر نو ویکھدی ہے، شرمگاہ نو ویکھدی ہے۔ نبی پاک دا فرمان ہے شہوت دی نظراں نال جڑا بھی ویکھے گا اندے تے اللہ دی بھی لعنت ہے، اللہ دے رسول دی بھی لعنت ہے، فرشتیاں دی بھی لعنت ہے جڑا بندہ بدکاری کردا ہے۔ آؤ اگے سنو جگاں دے پیر فرماندے نے زنا تے زنا گناہ ہے، لیکن یاد رکھو جڑا بندہ اپنے ہمسائے نال زنا کردا ہے، ہمسائے دی بیوی دے نال زنا کردا ہے، پیغمبر دی حدیث سنیا جے نوجوانوں آ گلاں اصلاح والیاں نے، آ تسی کہو گے کیویں دیاں گلاں نے، آ قرآن تے حدیث دے اندر لکھیا ہے، میں قرآن اور حدیث بیان کر رہا ہوں۔ جگاں دے پیر فرماندے نے جڑا بندہ اپنے ہمسائے دی بیوی یا بیٹی دے نال زنا کردا ہے، سن لو جگاں دے پیر فرماندے نے اس بندے نو 10 زناواں دے برابر گناہ ملدا ہے، 10 بدکاریاں دے برابر گناہ ملدا ہے۔ بدکاری تے ایک ہی کافی ہے، بندہ اللہ معاف کرے کر لوے، ایک بدکاری دئی بندہ انجام نہیں بھگت سکدا، 10 دا کیویں بھگتے گا۔ آؤ سنو نبی پاک فرماندے نے جڑا بندہ ایک بدکاری کردا ہے 60 سالاں دی عبادت تے بدکاری پانی پھیر دیندی ہے۔ بنی اسرائیل دا واقعہ میں پڑھیا لکھیا صحیح البخاری دے اندر، جگاں دے پیر فرماندے نے ایک ایسا بندہ جڑا ایک دن نہیں 2 دن نہیں بلکہ 60 سال اللہ دی عبادت کردا رہا، 60 سال عبادت کرن تو بعد ایک دن ایویں باہر گلی دے اندر نکلیا، ایویں بازار دے اندر نکلیا، گناہ کر بیٹھا، زنا کر بیٹھا، اب بندہ فوت ہو گیا۔
گیا ہے، اللہ دی عدالت لگی ہے، ایک پلڑے دے اندر اندہ زنا رکھ دیتا گیا ہے، ایک پلڑے دے اندر 70 سالان دیا نمازہ رکھ دیتیاں نے، 60 سالان دیا عبادتہ رکھ دیتیاں نے، جدو عبادتہ رکھیاں نے، اللہ دی قسمیں دا گناہ والا پلڑا بھاری ہو گیا ہے، عبادتہ والا پلڑا اللہ دی قسمیں ہلکا ہو گیا ہے، اور پتہ چلے ہیں زنا 60 سالان دی عبادت دے پانی پھیر دیندہ جین، زنا تباہی کر دیندہ ہے، زنا براباد کر دیندہ جین، فاشی اور رجانی بندے نو براباد کر دیندی ہے، دنیا جو کی بھی نہیں چھڑ دین، آخرت جو کی بھی نہیں چھڑ دین۔ اللہ دے نبی فرمان دینے جڑا بندہ کسے مجاہد دی بیوی دے نال زنا کردہ ہے، جڑا سرحدان دی حفاظت کردہ ہے، اللہ دے نبی فرمان دینے ان دے نال بھی بڑا گناہ ہے، ان دے نال بھی زیادہ گناہ ہے۔ قیامت دا دن ہوئے گا، ایک سپ آئے گا، بہت بڑا سپ آئے گا، جڑا بندہ زانی ہے انہوں اپنے منہ دے اندر لے کے چبائے گا، لوگ پوچھن گے آ بندہ کون ہے، دسیا جائے گا او بد قسمت ہے جڑا اپنے ہمسائے دی بیوی دے نال زنا کردہ سی۔ آج میرے ملک پاکستان دے اندر اس چیز نو گناہ نہیں سمجھا جا رہا، اس چیز نو کوئی نہیں جی آج جہان مٹھا اگلا جہان کنے ڈٹھا، کسے نو سمجھائیے گل کر کے جان چھڑا لین دینے، آندے نے کاری صاحب آج جہان مٹھا اگے ویکھی جائے گی، یار کی ویکھیا جائے گا جدو تیرا جنازہ اٹھے گا، ویکھیا جائے گا جدو قبر دے اندر سپ آن گے، ویکھیا جائے گا جدو قبر دے اندر بچھو آن گے، ویکھیا جائے گا دس کی ویکھیا جائے گا جدو پوچھن والے پوچھن گے من رب کا، دس تیرا رب کون ہے، او دا کی ویکھیں گا کچھ نہیں ویکھیا جائے گا۔ دنیا تے عمل کر لیں، اللہ نے دنیا تے عمل کرن واسطے بھیجے ہیں، جڑا بندہ دنیا تے عمل نہیں کرتا اللہ دی قسمیں قیامت ال دن او بندہ روے گا، اور رون دا فائدہ نہیں ہوئے گا، پشتان دا فائدہ نہیں ہوئے گا۔ آؤ اگلی پیغمبر دی حدیث سنو، امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا زانی مرد ہے یا زانی عورت ہے، اللہ ادھی رات نو پہلے اسمان تے آ جاندے نے، اللہ فرماندے نے ہے کوئی بندہ جڑا میرے کول گناہاں دی بخشش مانگ لوے، جو منگے گا میں عطا کراں گا۔ جگاں دے پیر فرماندے نے اللہ ایسے بدبخت دی دعا نہیں سندا جڑا ایویں پھردا ہے بدکاری واسطے، جڑا بے حیائی پھیلاندا ہے معاشرے دے اندر، اللہ ایسے مرد دی بھی نہیں سندا، اللہ ایسی عورت دی بھی دعا نہیں سندا، اللہ کے جنی دیر توبہ نہیں کر لیندہ ایسے بندے دی دعا نہیں سندا۔ آج اسی کوئی ایک دعاواں تے نہیں کر دیں، پتہ نہیں کتنیاں دعاواں کرنے ہیں، دن بھی دعاواں رات بھی دعاواں، لیکن ساڑیاں دعاواں قبول کیوں نہیں ہوندیاں؟ اپنے سینے دے اندر اور اپنے گریبان دے اندر جاکو کیڑا گناہ سی کر بیٹھے ہیں جن دی وجہ تو ساڑا رب ساڑے تے ناراض ہو گئے ہیں، ساڑے رب نے ساڑے تو منہ پھیر لے ہیں۔ آؤ اگلی سنو، امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا میری طرف ویکھیا جے توجہ کریا جین، جگہ دے پیر فرماندے نے جڑی جگہ تے زنا ہوندا ہے، جڑے گھر دے اندر زنا ہوندا ہے، اللہ دے نبی فرماندے نے اللہ اس جگہ تو برکت ہی ختم کر دیندے نے، جڑے جگہ تے جڑے بستی دے جڑے ملک دے اندر فاشی ہوندی ہے، اللہ اس بستی دے اندر اس ملک دے اندر برکت ہی ختم کر دیندے نے، اللہ اوتھے لکھاں روپیے بھی اس گھر دے اندر آون، اللہ برکتاں نہیں پاندا، لوڑاں ختم نہیں ہوندیاں، زنا بندے نو فنا کر دیندے ہیں، بے حیائی فنا کر دیندی ہیں۔ آؤ اگے سنو، امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم فرما دینے میں زیادہ تو زیادہ تو انہوں پیغمبر دے فرامین سنانا چاہنا، اللہ دے نبی فرما دینے قیامت دا دن ہوئے گا، ایک بڑی گندی بدبو آئے گی، مومن لوگ بھی پریشان ہو جان گے، نیک لوگ بھی اس بدکاری دی وجہ تو اس بو دی وجہ تو پریشان ہو جان گے، پوچھا جائے گا جان دے ہو آپ بو کتھو آئی ہے؟ نہیں جی اسانو تیلم کونی دا، فرمایا دنیا دے اندر خبیث مرد دے خبیث عورتان جڑے خباست کر دے سن، فرمایا جو انہاں دی شرمگاہ دے اندروں آپ بدبو آ رہی ہے، اتنی گندی بدبو ہوئے گی، لوگ کہن گے اللہ سونیا اس بدبو نالو تے چنگے سانو موت ہی دے دیں، اتنی گندی بدبو ہوئے گی، سن لو گل آئی گئی ہے، میں آوی گل کر دے ماں، جگہ دے پیر فرماندے نے قیامت دا دن ہوئے گا، میرا پیغام پہنچا دیو انہاں لوگاں تک جڑے دن بھی شراب پیندے نے رات بھی شراب پیندے نے، اللہ دے نبی فرماندے نے قیامت دا دن ایک نہر غوطہ ہوئے گی،
صحابہ نے پوچھا اللہ دے نبی نہر غوطہ کی ہوئے گی؟ فرمایا نہر غوطہ زانی عورت اور زانی مردان دے اندروں شرمگاواں دے اندروں ایک پیپ نکلے گی اور شرابی بندے نو پلائی جائے گی۔ اللہ دا واسطہ شرابیوں شراب تو باز آ جاؤ، زنا تو باز آ جاؤ۔ اللہ دے نبی فرماندے نے جڑا مرد نال زنا کریں فرمایا کران آلے نو دوواں نو قتل کر دیتا جائیں۔ آج بلکہ دے پاس کر رہے ہو، پیغمبر دے حکمہ دی نافرمانی کر رہے ہو، قرآن دے حکمہ دی نافرمانی کر رہے ہو۔ جگہ دے پیر نے فرمایا سنو، اللہ دے نبی فرماندے نے اگر کوئی بندہ کسے جانور نال بھی بد فعلی کر لوے، اللہ دے نبی فرماندے نے اس جانور نو بھی قتل کر دیتا جائیں، اس بندے نو بھی قتل کر دیتا جائیں۔ آؤ میں قرآن پڑھنا چاہنا، اللہ فرماندے نے اللہ علی ازواجہم، اللہ فرماندے نے والذین ہم لفروجہم حافظون، او لوگ کامیاب نے جنہاں نے اپنی شرمگاواں دی حفاظتاں کر لیاں، اللہ علی ازواجہم یا اپنی شاوت اپنی بیویاں تے استعمال کر دینے، اللہ ما مالکت یا لونڈیاں دے جدو پہلے جنگ ہوندی سی جڑیاں لونڈیاں بندیاں سن جڑیاں قیدنا آدیاں سن انہاں تے شاوت پوری کرنی جائز سی۔ اور اگے اللہ فرماندے نے اللہ ما مالکت، اللہ فرماندے نے او ما مالکت ایمانہم فإنہم غیر ملومین فمن ابتغا، اللہ فرماندے نے فمن ابتغا وراء ذالک، اندے تو علاوہ شاوت پوری کرنی جائز نہیں دی۔ اللہ دے نبی فرماندے نے جڑا بندہ اندے تو اگے جائے گا او حد تو تجاوز کرے گا، او حد تو بڑھے گا، او جڑا بھی رستہ اختیار کرے او حد دا رستہ اختیار کرے، مستزنی دا رستہ اختیار کرے، اللہ دے نے آوی کبیرہ گناہ اندہ بھی عذاب جہنم ہے۔ سنو نوجوانوں گلاں لوگ نہیں کردے لیکن قرآن تے حدیث دا مسئلہ ہے۔ اللہ دے نبی فرماندے نے او بھی بندہ جہنم دے اندر جائے گا جڑا غیران دے طرف منہ مار دین۔ میں ایک گل نوجوانوں اب نوجوانہ دے والدین نال بھی کرنا چاہنا، اللہ دے نبی فرماندے نے جڑا نوجوان بلوغت نو پہنچ جاندے 16-17 سال دی عمر نو نوجوان بلوغت نو پہنچ جاندے، اللہ دے نبی نے فرمایا جڑا بندہ 10-10 سال اپنی اولاد دی شادی نہیں کردا، اپنی بیٹیاں دی شادی نہیں کردا، بلوغت تو بعد 15 سال بٹھائی رکھ دین، اللہ نہ کریں انہیں کدرے منہ کالا کر لیا جتھے او گناہگار ہوئے گی اتھیا باپ بھی برابر دا گناہگار ہوئے گا، باپ بھی برابر دا گناہگار ہوئے گا۔ جدو باپ بیٹا جوان ہون تو بعد 20 سال سے 15 سال شادیاں نہیں کروں گے، اگر بیٹے نے کدھرے منہ کالا کر لیا باپ دیاں نمازاں کتھے جان گیا، باپ دیاں حجاں کتھے جان گیا، باپ دے روزے کتھے جان گئے۔ اللہ دا واسطہ ہے جڑے والدین بیٹھے نے میں ہاتھ بان کے گزارش کرنا زیادہ تکلف نہ کرو، نکاح نو عام کرو، شادیاں نو عام کرو، زنا نو روکن دا ایک ہوئی طریقہ ہے۔ آج وجہ یہ ہے تکلفات دی وجہ تو زنا آسان ہو گیا، شادیاں مشکل ہو گئی نے، نکاح مشکل ہو گئے نے۔ اللہ دا واسطہ شادیاں نو عام کرو، شادیاں نو عام کرو، نکاحاں نو عام کرو۔ اللہ فرماندے نے قد افلح المؤمنون، اور نوجوانوں اللہ دا واسطہ اگر اسیاں فوش فلماں نہیں چھڑنیاں، فوش کلامی نہیں چھڑنی، اگر گندیاں جگتاں نہیں چھڑنیاں، کوئی فائدہ نہیں جمعے پڑھن دا، کوئی فائدہ نہیں نمازاں پڑھن دا، نہ پڑھیا کرو جمعے، نہ پڑھیا کرو نمازاں، اگر اسی قرآن دی طرف ہی نہیں آنا، حدیث دی طرف ہی نہیں آنا، اے تو جمعے سن کے نکلنے پھر وہ گندیاں ہی فلماں بیکھنیاں نے، وہی گانے سننے نے، وہی کام کرنے نے کہ پھر کی فائدہ ہے۔ اللہ دا واسطہ توبہ کر کے اٹھو، اللہ سونیا پہلے جننے ہو گئے نے معاف کر دیں، اللہ آج تو بعد نہیں کرنا، نہ زنا دے قریب جانا ہے۔ اللہ فرماندے نے وَلَا تَقْرَبُوا الزِّنَا، زنا دے قریب نہیں جانا، إِنَّهُ كَانَ فَاحِشًا وَسَاءَ سَبِيلًا۔ اللہ کو دعا ہے جو کچھ میں بیان کیتا ہے تو اسے سماعت فرمایا ہے، اللہ سن سنا کے اس سے عمل دی توفیق عطا فرمائے، اللہ ساڑھیاں غلطیاں کتائیاں معاف فرمائے، اللہ ساڑھے ملک پاکستان دی حال تے رحم فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔